میں اپنی زبان وچ گل کرینا تے تہانوں سمجھا دینا۔ ایہہ جیہڑی میں ایتھے لکھ کے رکھی نا تے پڑھی ہے، اس واسطے پڑھی کہ سارے سوکھے سمجھ لین اس نوں۔ میں شاہ پور دا ہاں، سرگودھے رہن والا، تے میں تہانوں ذکر کیتا، پہلاں وی گل کیتی، ود میں دہرا دینا کہ ساڈی جیہڑی معیاری زبان ہے، اوہ جیہڑی وارث شاہ، بابا وارث شاہ، بلھے شاہ، خواجہ فرید، بابا فرید، سلطان باہو تے میاں محمد بخش نے ورتی ہے، اوہ ساڈا پنجابی دا لہندا معیاری لہجہ ہے، ویسٹرن ڈائلیکٹ ہے، جیہدے ول تسی اشارہ کیتا ہے۔ تے اسی اسے زبان دے بولن والے ہاں تے اسے زبان نوں پنجاب دی سرکاری تعلیمی تے دفتری زبان بنانا چاہندے ہاں۔ جی نہیں، پریس ریلیز، بالکل میں تہاڈے سوال دا، بالکل تہاڈا بالکل جائز نکتہ اٹھایا تسی، جینوئن سوال ہے۔ اوہ جیہڑی پریس ریلیز ہے، ایہہ ماجھے وچ لاہوری پنجابی چ لکھی گئی ہے، کیونکہ میں لاہور وچ بیٹھا گل پیا کرینا۔ تے جے میں شاہ پور، سرگودھے، ملتان یا جھنگ وچ بیٹھا ہوواں یا بہاولپور بیٹھا ہوواں، تے ود میں اسے لہجے چ گل کرنی ہے تہاڈے نال۔ شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، thank you. جی، جی سر، جی۔ پنجاب دیہاڑ مناؤن